بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اب آپ سنیں گے تو کوئی تعارف کے محتاج تو ہے نہیں کہ میں ان کا الفاظ میں کچھ بیان کروں، تو اللہ تعالیٰ نے ان مقام خطابت میں جو انداز دیا ہے وہ آپ سن ہی لیں گے۔ تو مولانا قاری حنیف ربانی حافظہ اللہ تعالی خطیب پاکستان ابھی آپ سے محو گفتگو ہوتے ہیں، تو توجہ کے ساتھ سنیں۔ ان کے بعد ہم دیکھتے ہیں ختم ہونے کے بعد تقریر کہ نماز پڑھنی ہے اور کھانا، یہ ہماری دو ایکٹیویٹیز ہیں، تو اس کو ایڈجسٹ کر لیں گے انشاءاللہ آپ حضرات کی رائے کے ساتھ۔ تو آپ سنیے ان کی تقریر کو، اللہ تعالیٰ عمل کی توفیق دے۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دی بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحبوں اور عزیز ساتھیوں، اجدہ عظیم الشان پروقار بابرکت اجتماع اور پروگرام کافی دیر تو ماشاءاللہ علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو، اور اس ادارے دی اساتذہ منتظمین انہاں دی کاوش کوشش اور محنت تسی اپنیاں اکھاں نہ دیکھ رہے ہو اور سماعت بھی فرما رہے ہو۔ الحمدللہ اس گئے گزرے دور دے اندر قرآن و سنت دے اے مراکز توحید و سنت دیاں اے چھونیاں جو نسل نو دی تعلیم و تربیت دا انتظام و اہتمام کر رہے ہیں، اور دن رات انہاں دی آبادی واسطے کوشاں نے۔ میری دعا ہے
اللہ اس ادارے اس مرکز نو تا قیام قیامت آباد رکھے، اور حضرت شیخ الحدیث مولانا محمد ادریس اثری حفظہ اللہ، حضرت حافظ محمد عباس اور انہاں دے رفقا، اللہ انہاں دیاں انہاں کاوشاں کوشاں محنتاں نو شرف قبولیت عطا فرما کے ذریعہ نجات بنائے، اور یقیناً مبارکباد دے مستحق نے والدین، طلباء، اساتذہ کہ اللہ دی توفیق نال جن طلباء نے اپنے دل و دماغ دے اندر کتاب و سنت دے اس مہک نو اور توحید و سنت دے انہاں پھلا نو اپنے دامن دے اندر سمیٹے ہے، اللہ ان نوجوان کل دے طلباء اج دے علماء، اللہ انہاں نو صحیح معنی اپنے دین واسطے قبول فرما لے، اور کتاب و سنت دی عظمت واسطے اللہ ذوالجلال والاکرام انہاں کولوں زیادہ تو زیادہ دعوت دین دا کم لیندہ رہے۔ میرے بھائیو، میرے برادر، اس گئے گزرے دور دے اندر کہ جس دور دے اندر شیطان ہر ہتھ کنڈا استعمال کر رہے ہیں، اس گئے گزرے دور دے اندر جدوں کہ الکفر و ملتم واحدہ دی تصویر بن کے کفر نظر آ رہے ہے، اس گئے گزرے دور دے اندر جدوں ہر نیا چڑھن والا سورج بہت سارے ہر دن دے اندر فتنے ابھر رہے نے، اس گئے گزرے دور دے اندر بھی تسی اندازہ فرما لو کہ سب تو زیادہ اگر کسی کتاب دی تلاوت ہو رہی ہے تو وہ اللہ دا قرآن پڑھیا جا رہا ہے، قال اللہ قال الرسول دیاں صداواں بلند ہو رہی ہیں۔ تو ساتھیو، اللہ ذوالجلال والاکرام دے قرآن نو دیکھیے، قرآن دی عظمت نو دیکھیے، اور کلام الہی نو دیکھیے کہ اس کلام دی عظمت کتنی زیادہ، وجہ اے وے کہ جتنی اعلیٰ ذات ہے اتنا اعلیٰ کلام ہے، ذات بھی اعلیٰ او دا کلام بھی اعلیٰ، انسان دا تے رحمان دا جنہ فرق ہے اتنا انسان تے رحمان دے کلام دا بھی فرق ہے۔ آؤ ذرا اللہ ذوالجلال دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرمان دینے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت و اعلان فرما دیو، لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں، اور ماشاءاللہ تسی جس ذوق محبت دے نال تشریف فرماؤ، نوجوان خطیب مولانا بلال معاذ صاحب حفظہ اللہ، اللہ انہوں نے جزائے خیر عطا فرمائے۔ تو انہوں پتہ ہے مولویاں دا مننا ذرا اوکھا ہوندا، ہاں تے مہربانی انہاں دی من گئے نے، اللہ انہوں نے جزائے خیر عطا فرمائے۔ ہاں ماشاءاللہ، اور ویسے بھی میں کہہ رہا سا کہ وہ تے میزبان نے، اور اس ادارے دی میں سمجھنا بہترین نمائندگی پورے ملک دے اندر کر رہے ہیں۔ حضرت فرما رہے نے اس ادارے دے فارغ التحصیل نے اللہ اس نوجوان دی عمر اندر اور زیادہ رحمتاں برکتاں دا نزول فرمانا۔ توجہ میرے ور رکھنا، میں انشاءاللہ بڑا اختصار نہ کچھ باتاں تہاڈی خدمت پیش کراں گا۔ اور ویسے بھی حضرت حافظ صاحب فرما رہے سر کہ میرے تو بعد امید ہے انشاءاللہ کھانا ہوئے گا، نماز چلو بعد وچ بھی ہو سکتی، کھانے دی تانوں بہت ہی ضرورت ہے۔ اور تانوں پتہ نا دو چیزاں دی انسان نوں ضرورت ہوندی ہے، ایک کہ انسان دی روحانی غذا، ایک کہ جسمانی غذا۔ روحانی غذا انشاءاللہ تھوڑی باتی تانوں اسی مہیا کران گے، تے جسمانی غذا انشاءاللہ تانوں بعد دے اندر پیش کیتی جائے گی۔ توجہ کرے آج ذرا، اللہ ذوالجلال فرمان دینے، لو انزل
انزلنا ھذا القرآن کہو ہمت کرو ودی نو ڈر کوئی نہیں ستے ہی خیران ہے انشاءاللہ غور فرمانا اللہ کہہ رہے ہیں لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیۃ اللہ وَتِلْكَ الْأَمْثَالُ نَضْرِبُهَا لِلنَّاسِ لَعَلَّهُمْ يَتَفَكَّرُونَ کلام کس ذات دا کلام ہے اور ایک کلام عظمت والا کتنا ہے ایک کلام شان والا کتنا ہے اس قرآن دے بارے خود رب العالمین دوسرے مقام تے فرما رہے ہیں اللہ فرمان دینے اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا وَأَشْفَقْنَ مِنْهَا وَحَمَلَهَا الْإِنسَانُ ایک گل اور ذہن اندر بیٹھا لو اے جتنیاں رب العالمین دیاں ساڑھے کول نعمتاں نے اے مالک دیاں نعمتاں بھی نے اے ساڑھے کول اللہ دیاں امانتاں بھی نے اللہ ذوالجلال نے علم دی دولت نال مالا مال فرمایا علم رب دی نعمت بھی ہے اللہ ذوالجلال دی ساڑھے کول امانت بھی ہے رب العالمین نے تینو دولت عطا فرمائی کاروبار عطا فرمایا پیسہ عطا فرمایا یہ تیرے کول اللہ دی نعمت بھی ہے اللہ دی طرف و امانت بھی ہے رب العالمین نے اولاد دی نعمت عطا فرمائی ہے یہ ساڑھے کول نعمت بھی نے اللہ ذوالجلال دیاں امانتاں بھی نے اپنے جسم دے نظر مار ایک ایک عضو نو ویکھ نظر اللہ نے ہاتھ دیتے نے اے مالک دی نعمت بھی ہے تے اللہ ذوالجلال دی ساڑھے کول امانت بھی ہے پیر نعمت بھی نے تے امانت بھی نے اکھاں کان نک زبان نعمت بھی نے تے امانت بھی نے یہ ساریاں چیزاں ساڑھے کول اللہ ذوالجلال دی امانتاں نے انہاں امانتاں دی قدر بھی کرنی ہے تے حفاظت بھی کرنی ہے سونےو اندازہ فرماؤ نظر پیر اللہ ذوالجلال دی نعمت بھی بڑی وڈی ہے امانت بھی ہے انہاں قدمہ نال مسجد چل کے جائیں گا امانت امانت رہ گئے انہاں قدمہ نال چل کے کسے ماڑے غریب دا جا کے تعاون کریں گا کم کریں گا امانت امانت رہ گئے انہاں قدمہ نال چل کے قرآن پڑھن واسطے جائیں گا امانت امانت رہ گئے حدیث پڑھن واسطے جائیں گا امانت امانت رہ گئے انہاں قدمہ نہ چل کے کسے بے حیائی دے اڈے تے جائیں گا امانت وچ خیانت ہو جائے گے انہاں قدمہ نہ چل کے کسے جوا خانے تے جائیں گا امانت وچ خیانت ہو جائے گے انہاں قدمہ نال چل کے کسے زنا دے اڈے تے جان دی کوشش کریں گا امانت وچ خیانت ہو جائے گے میں آنا انہاں اکھاں نال استاداں دی زیارت کریں گا امانت امانت رہ گے والدین دا دیدار کریں گا امانت امانت رہ گے قرآن و سنت دا مطالعہ کریں گا امانت امانت رہ گے انہاں اکھاں نال کسے دی بہو بیٹی وال تکیں گا امانت وچ خیانت ہو جائے گے اپنے ہاتھ نو روک خیانت کولوں اپنے پیراں نو روک خیانت کولوں اپنیاں اکھاں نو روکیے خیانت کولوں اپنے کناں نو روکیے خیانت کولوں اپنی اولاد اور میں دے اس طرح کہاں گا اولاد ساڑھے کول امانت ہے اور علماء کرام دے بیانات تسی ماشاءاللہ سماعت فرماندے ہو علماء کرام بیان کر دے رہندے نے تو اپنے بیٹے نو قرآن دا حافظ بنائے گا بیٹے نو قرآن دا قاری بنائے گا بیٹے نو دین دا عالم تے خادم بنائے گا تیری تربیت دی وجہ تو امن
لانتا والے ہو اردا گرد آن والے ہو ساتھیو تہاڈی تربیت دی وجہ تو تہاڈا بیٹا نمازی بن جائے گا تیری تربیت دی وجہ تو تیرا بیٹا حافظ قرآن بن جائے گا تیری تربیت دے اثر دی وجہ تو تیرا بیٹا دین دا خادم بن جائے گا کوئی شک نہیں ہے دے اندر مر جانا صدا تے کسے دنیا تے بہ نہیں رہنا اساں قبراں وچ پیا ہونا پتر قرآن پڑھے گا تے ماں باپ نو اللہ برابر دا اجر و ثواب عطا کر دے رہن گے بیٹا نماز پڑھے گا ماں پیا نو قبراں چ پیا اللہ برابر دا ثواب عطا کر دے رہن گے لیکن ایک گل یاد رکھے آجے تیری وجہ تو خدا نہ خواستہ تیری وجہ تو تیرا بیٹا شرابی بن گیا تیری وجہ تو تیرا بیٹا زانی بن گیا تیری تربیت دی گندی تربیت دی وجہ تو تیرا بیٹا جوئے باز بن گیا تیری پیڑی تربیت دی وجہ تو تیرا بیٹا دین مخالف بن گیا تے پھر اے بھی یاد رکھی کہ مرن دے بعد گناہ تیرا بیٹا کرے گا برابر دے جرم اندر اللہ تینوں بھی شریک کرنگے دعا کرو اللہ انہا اولاد والیاں امانتاں دی قدر کرن دی توفیق عطا فرما دے اولاد امانت ہے اللہ دی امانت ہے بلکہ منو ایتھے یاد آیا میرے تے توڑے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ جتے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا آمینہ دلال علیہ السلام دیکھ صحابی نے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ بیٹا بیمار آپ سفر دے تشریف لے جا رہے ہیں رات واپس تشریف لے آئے نا آن تو پہلا اللہ دیاں مرضیاں بیٹا وفات پا گیا ہے اہلیہ محترمہ عظیم نبی پاک دی صحابیہ حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہ کار والیاں نو پابند فرمایا میرے خامد نو بیٹے دی وفات دی خبر کوئی نہ دے وے میں آپ اپنے بیٹے دی وفات دی خبر دے آنگے آئے نہ واپس تشریف لے آئے یار اس ماں دا حوصلہ ویکھو نہ کتنا بڑا ماں تے بچے دا بخار برداشت نہیں کر پاندے ماں تے بچے دی بیماری تے تکلیف برداشت نہیں کر پاندے اس ماں دا حوصلہ ویکھنا کتنا بڑا خامد تشریف لے آئے اپنے خامد نو کھانا پیش کر دیا نے اور پہلا سوال ہوں دیا خامد کر دیا حضرت ابو طلحہ فرمان دے نے ام سلیم سنا بچے دا کی حال ہے تے جواب بڑا مبہم جیا جواب فرمان دیا نے اگے نالوں سکون وچ اگے نالوں سکون وچ ایک آدھا اثر تربیت مصطفیٰ دا اثر کادا اثر غلامی مصطفیٰ دا اثر سرتاج اگے نالوں سکون وچ انہاں سوچیا بھی جدو گیا سا اوکھیاں ساما پریشان سی بیماری دی شدت سی ہو سکتا طبیعت بہتر ہو گئی ہوئے تے سیدہ نے حضرت بی بی ام سلیم نے کار دی ایک نوکر دے اندر بیٹے نو لٹا دیتا ہے اس حالت دے اندر میاں بیوی نے رات بھی بسر کیتی ہے تے دن ہویا نا مسجد نبوی دی طرف صحابی رسول جان لگے بیوی نے رستہ روکیا سرتاج ایک مسئلہ تے میں نو دسو کہ اگر کوئی کسے کول امانت رکھے تے پھر کچھ وقت دے بعد اس امانت دی واپسی دا سوال کرے تے دسو کی کرنا چاہیے دا وہ دے نال پیار بھی بڑا ہوئے وہ دے نال محبت بھی بڑی ہوئے تے وہ امانت واپس لٹا دینی چاہیے دی یا اپنے کول ہی رکھنی چاہیے دی فرمان لگے اللہ والیے تینوں مسئلے دا پتہ نہیں نبی علیہ السلام نے فرمایا جدی امانت ہے وہ جدوں امانت دی واپسی دا مطالبہ کرے سوال کرے انہوں فوراً ہو دی امانت واپس لٹا دینی چاہیے دیئے فرمان لگیاں سرتاج پھر گل سنو ساڈا بیٹا ساڈے کول اللہ دی امانت سی
ساڈا بیٹا ساڈے کول اللہ دی امانت سے مالک اپنی امانتاں نو واپس لے گیا، پریشان نہ ہویا دے۔ نبی علیہ السلام دی خدمت دی اندر حاضری دیتے، رات دا قصہ بھی بیان فرمایا، نال اپنے بیٹے دی وفات دی خبر بھی دسے۔ نبی پاک علیہ السلام نے بڑا تعجب فرمایا تے نال محبوب نے برکت دی دعا فرما دیتی ہے۔ سبحان اللہ، محبوب خدا نے برکت دی دعا فرما دیتی ہے۔ اللہ دیاں مرضیاں ایسے حمل وچوں اللہ ذوالجلال نے بیٹا عطا فرمایا۔ جناب ابو طلحہ اپنے بچے نو اٹھایا، کائنات دے امام علیہ السلام دی خدمت دے اندر حاضریاں دیتیاں۔ نبی پاک نے بچے نو اپنی گود اندر اٹھایا، کھجور لے کے اپنے دندہ مبارک دے نال چبایا، جنہوں گھڑتی آدھے ہونا کٹی۔ نبی پاک علیہ السلام نے کھجور چبا کے بچے دے منہ وچ پائیے تے میں قربان ہونا عظیم لوگاں دی قسمتوں، انہاں دے نصیبے دے کیا کہنے، انہاں دی قسمت دے کیا کہنے، پر جنہاں دے بچیاں دے پیٹ وچ پہلی خوراک بھی جاندی ہے تے مصطفیٰ دا لعاب دہن جاندا ہے۔ کیسے نصیباں والے تے بھاگاں والے نے حضور علیہ السلام نے گڑتی دیتی تے نال ہن پھر برکت دی دعا فرما دیتی ہے۔ صحابہ دے نے اساں ویکھیا اللہ نے نانو 9 پتر دیتے، کنے 9 بیٹے عطا فرمائے تے 9 دے 9 ہی قرآن دے حافظ نے، 9 دے 9 ہی قرآن دے حافظ۔ ہن اسی کی آنے نہیں مولوی نو سوچنا چاہیے تے نالے اگلی گل ہے کہ منڈیاں نو مولوی نہیں بنانا چاہیے۔ کیوں؟ بھکھیا مارنا؟ ایمان نہ دسو کدی مولوی کو بھکھا ماردا ویکھیا؟ مولوی جدوں مرے گا حیضے نال مرے گا، مولوی نہیں اللہ دے فضل دا بھکھا مردا۔ تسی ویکھ لو، ماحول دا اندازہ کر لو، ڈاکٹر ہڑتالاں پہ کر دینے، کیوں؟ ساڑی تنخواہ کاٹے، تنخواہ وداؤ۔ ماسٹر ہڑتالاں پہ کر دینے، ساڑیاں تنخواہ وداؤ۔ کدی مولویاں نے جلوس کڈیا ہوئے، ہڑتال کیتی ہوئے کہ ساڑیاں تنخواہ وداؤ نہیں تے اسی جمعہ نہیں جے پڑھانا، ساڑیاں تنخواہ وداؤ نہیں تے اسی تراویاں نہیں جے پڑھانیاں، ساڑیاں تنخواہ وداؤ نہیں تے اسی درس نہیں جے دینا۔ ادھر پوچھ لو ڈاکٹر صاحب، ماسٹر صاحب، جی تنخواہ کنی ہے؟ تنخواہ ماشاءاللہ ہے جی 1.5-2 لاکھ روپیہ تنخواہ ہے۔ بچے کنے جے؟ بچے 2 ہی اچھے تے گزارا نہیں ہوندا، مہنگائی بڑی ہوگی۔ سرکار تو اڈی تنخواہ کنی ہونا ہے؟ تنخواہ ماشاءاللہ بابا 1.5-2 لاکھ روپیہ ہے۔ بچے کنے جے؟ بچے جی 2 ہی ماشاءاللہ۔ تے مولوی صاحب نو پوچھ لو حضرت جی تنخواہ کنی ہے؟ انہیں ہے 20,000 تے وہ بھی انتظامیہ دی کوشش ہوندی ہے بھی اللہ کرے جھوٹ ہی ہوئے وہ بھی نہ دینی۔ تنخواہ کنی ہے؟ 20,000۔ بچے کنے جے؟ 38۔ میں نو ساڑھے بورے والے دے ایک ساتھی نے مینو عرصے دے بعد ملاقات ہوئی ہونا نال، مینو کہنے لگے مینو مبارک دیو۔ میں خیر ہی ہے، کہنے لگا دیو تے صحیح، میں چلو مبارک دے دینے۔ میں ہویا کی ہے؟ کہنے لگا تو انہوں پتہ ہے میرے بال کنے نے؟ میں نہیں۔ کہنے لگا 38 بال نے میرے، 30 پتر نے تے 8 تیاں نے۔ سبحان اللہ۔ تنخواہ 20۔ اوہ ساری مولوی صاحب دی کمال نہیں، یہ سارا کمال ہے تے اللہ دے قرآن دا کمال ہے۔ وہ 1.5-2 لاکھ لے کے بھی مطمئن نہیں، یہ 20,000 لے کے بھی مطمئن ہے اور اللہ دی رضا تے راضی ہے۔ اور یہ سارا کمال ہے قرآن دی برکت دا کمال ہے، صاحب قرآن دی حدیث دا کمال۔ دعا کرو اللہ دین نال سچا پیار نصیب فرما دے۔ اللہ ذوالجلال فرما دے نے اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ
جلال اے قرآن جیڑی امانت اللہ فرماندے نے اساں آسماناں دے سامنے اس امانت نو پیش فرمایا زمیناں دے سامنے پیش کیتا پہاڑاں دے سامنے پیش فرمایا آسمان باوجود بڑے مضبوط ہون دے انہاں نے معذرت کا انکار نہیں نافرمانی نہیں معذرت کر لیں یارے تے ساڈا تواڈا حوصلہ نا او دیاں نعمتاں کھا کے بھی او دا دتا ہنڈا کے بھی او دا دتا پی کے بھی او دیاں نعمتاں دتیاں استعمال کر کے بھی قدم قدم تے اللہ ذوالجلال دیاں نافرمانیاں کر دے نظر آ رہے ہیں او ساریاں نعمتاں مالک دیاں استعمال کر کے ساڈا دن گزرے تے اللہ دیاں نافرمانیاں اندر راتاں گزرن تے او دی نافرمانی اندر صبح و مساء اللہ ذوالجلال دیاں نافرمانیاں دے اندر حالا اس مالک نے اپنی محبت دی تے رحم و کرم دی انتہا فرما دیتی ہے کدی کلا بے کے سوچئے تے صحیح آسمان بنایا تے تیرے واسطے زمینہ بنائیاں تے تیرے واسطے چاند سورج ستارے چمکائے تے تیرے واسطے پہاڑ بنائے تے تیرے واسطے ندی نالے چلائے تے تیرے واسطے اور بڑی صاحب دل نے ایک گل بڑی پیاری کی تھی فرماتے نا تارے آندے بل دے نی چراغ تیرے واسطے اور انسانہ کدی کلا بے کے سوچیا کر تارے آندے بل دے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے نی باغ تیرے واسطے امب تیرے لینے انار تیرے واسطے کیلا ہری چھال دا تیار تیرے واسطے مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نی شاد تیرے واسطے کاؤ اتے پہندیا تریل تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جیا رسول تیرے واسطے اور کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمنہ دلال جیا رسول تیرے واسطے لکھاں نالو چنگائے کروڑاں نالو چنگائے ارباں کھرباں نالو چنگائے احسان کردگار دا پھیرے او دا بندیا تو شکر نہیں گزار دا اس مالک دیاں مہربانیاں اللہ ذوالجلال والاکرام نے قرآن جیسی امانت سانو عطا فرما دیتی ہے اللہ اللہ انہوں ذات کتنی آلہ جدا کلام اتنا آلہ ذات بھی آلہ تے اس ذات دا کلام بھی او دا آلہ اور ذات کتنی آلہ یہ سمجھئے سیدنا حضرت موسیٰ علیہ السلام اللہ دے بڑے پیارے بڑے برگزیدہ نبی اور تو انہوں پتہ ہے او نبی نے کہ جنہ نال رب العالمین نے دنیا تے براہ راست آپ گفتگو فرمائی ہے اور اے معمولی گل نہیں ساڑھے ارگے سانو تے کوئی علاقے دے ایم پی اے صاحب یا ایم این اے صاحب یا کوئی بڑی شخصیت ٹیلی فون تے کوئی گل کر لے پاویں انہیں ووٹ ہی منگنے ہون تے جڑی مجلس بیواں گے اوتھے پہ آکھنی کو پتہ لگا جے راتی ایم پی اے صاحب دا فون آیا سی راتی ایم این اے صاحب دا فون آیا سی راتی فلاں صاحب دا فون آیا سی پاویں اپنے کام واسطے آیا ساڈی اڈی زمین تے نہیں لگدی منتاں والے
انہاں دی عظمت دے کے آقا نے جنہاں نال ڈائریکٹ گلاں کائنات دا رب کردا اے بیان سبحان اللہ انہاں دی عظمت دے کے آقا نے جنہاں نال ڈائریکٹ باتاں کائنات دا رب کر اور خود قرآن کہہ رہا اللہ فرماندے نے تلک الرسول فضلنا بعضهم على بعض منهم من کلم اللہ کئی ایسے نے جنہاں نا رب العالمین آپ گلاں کیتیاں آپ ہم کلام ہوئے جناب موسیٰ علیہ السلام اللہ نال ہم کلام نے رب العالمین گفتگو فرماندے نے تے ایک دن گلاں کر دیاں اپنے مالک دے سامنے ایک بڑی معصومانہ خواہش دا اظہار کر دینے تے فرماندے کی نے رب آرنی انظر الیک رب آرنی انظر الیک اللہ جی میں تو آنوں ویکھنا چاہنا وا کتنی معصومانہ تے پاکیزہ خواہش رب آرنی انظر الیک اللہ جی میں تو آنوں ویکھنا چاہنا وا تے جواب کی آیا لن ترانی ولیکن انظر الی الجبل فإن استقر مکانہ فسوف ترانی اے میرے پیارے موسیٰ نہیں ویکھ سکدے اچھا جتھے تعلق ہوئے نا بندے دا گہرا کسے لے بندہ اتھے اسرار بھی کر لیندے یا اللہ میں تو آنوں ویکھنا ہے فرمان نہیں ویکھ سکدے اگر تسی مینوں ویکھنا چاہندے ہو انج کرو اے سامنے پہاڑ تے نظر مارو میں تجلہ پہاڑ تے پاواں گا اگر پہاڑ اپنی جگہ قائم رہا تے تسی بھی ویکھ لوگے پہاڑ تے تجلہ اللہ ذوالجلال دی طرفوں تے جناب موسیٰ علیہ السلام پہاڑ وال ویندے نے پیا پہاڑ ریزہ ریزہ ہو گیا وَخَرَّ مُوسَىٰ صَعِقًا تے جناب موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے گر جاندے نے پروانیوں قرآن دیو گال سمجھ کے لے جاؤ اینا اکھانال کوئی بندہ جتنا بھی نیک ہوئے جتنا بھی متقی ہوئے جتنا بھی پرہیزگار ہوئے جتنا بھی عبادت گزار ہوئے اینا اکھانال کوئی بندہ دنیا دے اندر اپنے رب نو نہیں ویکھ سکدا ہاں البتہ جنت ویچ ویکھاں گے کہو انشاءاللہ اجے تو اڈا مرن نو جی نہیں کردا پیا جنت لب جائے تے پھر پاویں ہونے موت آ جائے اصل مسئلہ تے ہے وے ساڈے پلے شے کوئی نہیں تا موت تو ڈر لگدا دعا کرو ہاں اللہ جی میں ایتھے کٹھیاں کیتا دے انجی حوض کوثر تے کٹھیاں فرما دے اوے آمین تے کہہ دے او میں چھڑن لگا انشاءاللہ چھتی چھتی تو انو چول لب جانے روٹی شوڑی لب جانی ہے حوصلہ کرو تھوڑی جی ہمت کرو اللہ جی میں ایتھے کٹھیاں فرمایا دے حوض کوثر تے کٹھیاں فرما دے تے میرے مالک انجی جنت الفردوس سے کٹھیاں فرما دے ایتھے کوئی بندہ دنیا دے اندر اپنے رب نو اینا اکھاں نال نہیں ویکھ سکدا ہاں البتہ جنت دے اندر اسی اپنے مالک دا دیدار کرانگے اور میں قربان جاواں تے منظر ہی بڑا پیارا ہونے سبحان اللہ جنتی جنت دے اندر جدوں ہونے نا ایتھے ایک دوجے دے اسی نخرے برداشت کرنے ہیں کہ مہمان آ گیا پرونا آ گیا بھائی جان ٹھنڈا پیو گے گرم پیو گے پیپسی چلے گی مرنڈا پیو گے چائے پیو گے ٹھنڈا کے گرم وہ پرونا جے سیدھا پدرا ہونڈیا دسن آستے تو آندہ سناؤ پھر بالا بولا تھا کیا حال ہے ٹھنڈا بھی گیا تتا بھی گیا تو جڑے سیانے پرونے ہوندے نا انہوں پوچھ لو سناؤ جی ٹھنڈا کے گرم وہ آندہ ٹھنڈا پہلا لے ہوتے گرم روٹی تو بعد لے جو انہیں روٹی بھی ویج فٹ کر لے وہ سیانے پرونے روٹی بھی ویج فٹ کر لے ایتھے ایک دوجے دے نخرے اسی برداشت کرنے ہیں
تے جنت وچ جنتیاں دے نخرے کائنات دا رب برداشت کردا ہے پیا. سبحان اللہ. نبی پاک علیہ السلام نے فرمایا، آمینہ دے لال علیہ السلام فرماتے نے جنتی جنت دے اندر ہون گے نا تے اللہ ذوالجلال جنتیاں نو مخاطب فرمان گے کسے شاید ہی لوڑ ہے اجے یا اللہ ہر شے وادو. فرمایا نہیں پھر بھی یا اللہ ہر شے وادو، ساڑھے تصورات ساڑھی سوچ تو وی بالا تیریاں نعمتاں نے تے یا اللہ ایتھے اور شے کسے دی کی لوڑ ہو سکتی ہے. اللہ ذوالجلال فرمان گے آؤ آج میں توانو ایسی نعمت عطا کرا جیڑی اگے توانو میرے جنت وچ بھی نہیں لبی. ایسی نعمت دیاں جیڑی جنت وچ بھی توانو نہیں لبے. یا اللہ کیڑی نعمت رہ گئی ہے جیڑی جنت وچ بھی نہیں ملی. دو چیزاں دے اللہ ذوالجلال فرمان گے آج دے بعد میں تواڈے تے ناراض نہیں ہوواں گا. سبحان اللہ. اوے آئی دے بنیاد ایتھے فکر لگی ہے. نماز نہ پڑھی تے اللہ ناراض ہو جان گے، روزہ نہ رکھیا تے اللہ ناراض ہو جان گے، حج طاقت ہون دے باوجود نہ کیتا اللہ ناراض ہو جان گے، کسے ماڑے تے ظلم زیادتی ہو گئے اللہ ناراض ہو جان گے، کسے غریب دا مال ہتھے آلیا اللہ ناراض ہو جان گے. آقام تے مکا اللہ فرمان گے آج دے بعد میں تواڈے تے ناراض نہیں ہوواں گا. تے نمبر 2 اللہ ذوالجلال فرمان گے جنتیو آؤ میں توانو ایک اور نعمت عطا کراں. سارے نورانی پردے ہٹا کے تے اللہ جنتیاں نو اپنا دیدار نصیب فرما دیں گے. سارے پردے ہٹا. ہون اندازہ کرو ہاں جس مالک دی رضا دی خاطر لوکاں کو لوگ گالیاں سیندے رہے، جدی توحید دی خاطر لوکاں کو لوگ چڑکاں کھاندے رہے، جدی وحدانیت دی خاطر کوئی گالیاں کٹ دے پیا، کوئی پاگل کہیں دے پیا، کوئی پتھر مار دے پیا، کوئی تبرہ بازیاں کر دے پیا، کوئی لان تان کر دے پیا. جدی وحدانیت دی خاطر انہیں دکھ اٹھا رہے ہیں، جدوں او داتا سامنے نظر آئے گا تے مارا ساریاں ہی بھول جان گیاں، دکھ ازمیشاں تے پریشانیاں ساریاں ہی بھول جان گیاں. اور وہ تے منظر ہی بڑا پیارا وچ جنتاں دے عجب نظارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے. پجی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، سدا رہن والی جوانی ہوے گی، ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے. اور گل بڑی پیاری داڑھی تواڈے مطلب دی داڑھی مچ گولوں شکل بے نیاز ہوے گی. جنتیاں دی داڑھی بھی کوئی نہیں ہونی پکی گل دے، کلین شیپ ہونے نے سارے. کئیاں منہ تے ہاتھ مارے لے بھی موجاں لگ گئیاں، ایتھے بھی کوئی نہیں تے اوتھے بھی کوئی نہیں. نہیں ایتھے کچھ نہ کچھ کرنا پائے گا، ایتھے چہرہ حضور جیسا بنانا پائے گا. اور اے تے گل کنفرم ہے کہ نبی پاک دے حوض کوثر تے اسا انشاءاللہ جانا ہے، محبوب دے ہتھوں جام کوثر پینا ہے انشاءاللہ. تے سونیوں جے شکل مصطفیٰ جیسی نہ ہوئے، اللہ نہ کرے، ہزار بار نہ کرے، کتے ایسا نہ ہوئے اس حالت دے اندر محبوب خدا دے سامنے جائیے تے نبی پاک اے ہی نہ فرما دینو تیری تے شکل ہی ساڑے نال نہیں رل دے، تیرا تے چہرہ ہی ساڑے نال نہیں ملدا. آمینہ دے لال علیہ السلام دا سامنا کرنے والا اپنا فیس بنائیے، اپنی فیس بک دے سامنے
سامنے سارا سارا دن بہ رہنا، اپنا فیس مصطفیٰ جیسا بنان دی بھی کوشش کریے نا، داڑھی مچ کولوں شکل بے نیاز ہوے گی، حسن یوسف دا داود دی آواز ہوے گی، اور 32 سالاں دے جوان اوتے سارے ہونگے، 32 سالاں دے جوان اوتے سارے ہونگے، وچ جنتاں دے عجب نظارے ہونگے، کھاندے ون تے سونے اوتے پھل ہونگے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہونگے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے، وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے۔ اللہ ذوالجلال ولی کرام اے نعمتاں، اے عزتاں، اے عظمتاں کدوں عطا فرمان گے؟ جدوں اس کلام نال تعلق پوری طرح قائم کر لیا، اس قرآن نو اپنی زندگی دی بہار بنا لئیے۔ ساڈی بد قسمتی تے بد نصیبی دا عالم، آپ قرآن نہیں پڑھے، اور میں دعوت فکر دینا چاہنا، آپ قرآن نہیں پڑھیا، ماں باپ دی سستی یا اپنی غفلت دی وجہ تو اگر قرآن نہیں پڑھ سکیا، اللہ نے حالات بہتر کیتے نے، اگوں اپنیاں اولاداں نو، پتراں نو، دھیاں نو قرآن پڑھاؤ، قرآن دا ترجمہ پڑھاؤ۔ اچھا پتراں نو بھی نہیں پڑھا سکے، پوتریاں نو پڑھا لو، دوتریاں نو پڑھا لو، نہیں پڑھا سکے تے ایک طریقہ میں تو انو دسنا وا، بہترین طریقہ جدا ثواب قیامت تک توڑے نام اعمال دے اندر لکھیا جائے گا، کوئی یتیم ایسا بچہ جدے والدین او دے اخراجات برداشت نہیں کر سکتے، کوئی ایسا بچہ ذہین ہوئے، دین نال پیار کرنے والا ہوئے، قرآن نال محبت کرنے والا ہوئے، حدیث مصطفیٰ دی خدمت دا جذبہ اپنے سینے دے اندر رکھن والا ہوئے، اے دیاں تمام تر ضروریات زندگی، اے دے اخراجات تو برداشت کر، اے قرآن پڑھے خرچہ تو برداشت کر، اے حدیث پڑھے خرچہ تو برداشت کر، اے کتاب و سنت دا عامل تے عالم بنے، اسا مر جانا اے اگے پڑھائے گا، او دے شاگرد اگے پڑھان گے، او دے شاگرد اگے پڑھان گے، قیامت تک قرآن و سنت پڑھ دے پڑھان دے رہن گے تے اللہ تینوں بھی برابر دا اجر و ثواب عطا کر دے رہن گے۔ آپ پڑھو ترجمہ، اولاد نو بھی پڑھاؤ، ساڑی بدقسمتی اے وے اساں اوکھیاں سوکھیاں قرآن چلو ویکھ ہی لیا تے اسی قرآن دا ترجمہ نہیں جان دے، قرآن اگر قرآن ترجمے نال نہیں پڑھ سکدا تے کم از کم نماز ہی ترجمے نال یاد کر لے، نماز دے متعلق پتہ ہوئے میں مالک دے سامنے آ کے کھڑا ہویا، میں اپنے رب نو کی کہہ رہا، میرا رب مینوں اگوں جواب کی دے رہا، ایسا تے ہونا چاہیے، کم از کم پتہ تے لگے نا میرا خالق مینوں کی کہہ رہا، میں اپنے مالک نو کی عرض کر رہا ہوں، چلا دو کو 2-4 پکھے اور چلا دے، میرا مالک مینوں کی کہہ رہا، میں اپنے خالق دے سامنے عرض کی کر رہا ہوں، اینا تے پتہ ہونا چاہیے، سانو پتہ ہی نہیں قرآن سانو کہہ کی رہا ہے، اسی رحمان نو کہہ کی رہے ہیں، او سانو جواب کی دے رہے ہیں، سانو اینا موقع ہی نہیں ملدا، ساڑی حالت تے اوے وہاں نے کسی دا منڈا ٹور گیا نا باہر سعودی عرب، اوتھے جا کے انہوں عربی دے 4 حرف آگئے ماشاءاللہ، واہ واہ کو پڑھن لگ پیا، کو کاروبار کرن لگ پیا، لمبے عرصے دے بعد تو انہوں پتہ ہے شوق ہوندا ہے، انہیں عربی بابے انہوں خط لکھیا، بابے نو الفوں بے نہیں سی ہوندی، عربی خط لکھیا، بابے ہن لے کے پھر دینے پہ پتر پڑھ کے سنائی، انہوں نہیں آیا، دوجے تیجے چوتھے، ایک نو ویکھیا واہ واہ سوٹڑ بوٹڑ بندہ ہے، کہنے لگا جی میں نے پڑھ کے سنایا جی لکھیا کی ہے میرے منڈے نے، انہوں ویکھی جاندہ ہے نالے روئی جاندہ ہے، نالے ویکھی جاندہ ہے نالے روئی جاندہ ہے، بابا بھی رون لگ پیا، انہیں آکھا کو مینوں بھی دسو میرے منڈے نے وچ لکھیا کی ہے، کیوں رونا ہے پیا؟ انہیں ہے رونا تاواں مینوں پڑھنا نہیں ہوندا پیا۔ ساڑی بد قسمتی دا عالم ہے کہ جس رحمان نے ساڑی ہدایت واسطے قرآن نازل کیتا ہے، سانو انی توفیق نہیں کہ کم از کم اس قرآن دا ترجمہ پڑھ لئیے، نماز دا ترجمہ پڑھ لئیے، اور او ایڈا مہربان ہے اللہ ذوالجلال ولی کرام، فرمایا قرآن پڑھو، یا اللہ ادھر حافظ صاحب بیٹھے نے، قاری صاحب بیٹھے نے،
انہیں 15 منٹ سپارہ پڑھ چھڑے اگو خیر نہ رمضان آ رہے ہیں اللہ خیر خیر نہ لے آئے آمین تے کبھو اللہ خیر خیر نہ لے آئے رمضان آ رہے ہیں تے کئی ماشاءاللہ ساڑھے قرآن حفاظ یا لامون تالامون تو انہوں پتہ ہی نہیں لگتا بھی ویچ کی کہن ہے یا اللہ انہیں 15 منٹ سپارہ پڑھ لیا تے ایدر بابے ہوری بیٹھے نے وہ دے کو 15 دنیں بھی نہیں پڑھیا گیا اڑدا ہے پھر پڑھدا ہے پھر اڑدا ہے پھر پڑھدا ہے یا اللہ ثواب تے سارا قاری صاحب لے گیا حافظ صاحب لے گیا مولانا صاحب لے گیا خطیب صاحب تے شیخ صاحب لے گیا اللہ ذوالجلال فرماندے نے میں کسے دا حق نہیں رکھ دا میں کسے دا حق نہیں مار دا اللہ فرماندے نے انہیں 15 منٹاں وچ پڑھیا انہوں ایک حرف دے بدلے 10 نیکیاں انہیں 15 دناں وچ پڑھیا انہوں ایک حرف دے بدلے 20 نیکیاں انہوں ایک حرف دے بدلے 10 نیکیاں انہوں ایک حرف دے بدلے 20 نیکیاں یا اللہ انہیں مارجن بڑا بڑا ہو گیا اللہ سونے انہوں 20 کا دیا فرمایا ایک پڑھن دا ثواب دوجا اڑن دا ثواب رب کسے دا حق نہیں جے رکھ دا قرآن نال دل لگا قرآن نال پیار پا آج دنیا دے اندر پہچان کر قرآن دی تے قرآن نو اپنی پہچان کروا کیوں کل قیامت دے دن ایک ہوئی قرآن اللہ دے دربار دے اندر خود کلام الہی پیش ہوئے ایدرو نا حافظ صاحب آئے نے قاری صاحب آئے نے اللہ فرمان کے قاری صاحب حافظ صاحب جی مالک فرمایا اپنے خاندان دے 10 افراد ایسے جنہ تے جہنم واجب ہو چکی ہے اونا دی سفارش تو کر تے میں من کے اونا نو جنت عطا کر چھڑا گا ایدروں شہید آیا اللہ فرمان کے اپنے خاندان دے 70 افراد اونا دی سفارش تو کر تے جنت میں دے دیاں گا لیکن ایک شرط جے ایک نوٹ اپنے پلے بن کے لے جاؤ جلسے ہوں دینا کانفرنس ماشاءاللہ آج دا عظیم الشان پروگرام اللہ انہوں اپنی رحمت نال قبول فرما کے نجات دا ذریعہ بنائے اس مرکز نو اس ادارے نو اس مدرسے نو اس اسلامک سینٹر نو اللہ قیامت دیاں دیواراں تک آباد رکھے ایسے عظیم مراکز بڑی خوش نصیبی ہے جڑے لوگ انہاں واسطے دن رات محنت کر دینے پہ تو آپ فرمایا کرو اللہ انہاں دی قدم قدم تے حفاظت فرمانا آئیے قرآن نال دل لگائیے قرآن نال پیار پائیے قرآن قاری صاحب 10 بندے یا اللہ ایسے جنہ تے جہنم واجب ہو چکی فرمایا ہاں اللہ فرمان دینے ایک گال ذہن چ رکھے آجے جڈا مرضی گناہگار ہوئے زمین تو لے کے آسمان تک سارا خلا گناہ مانال پار کے لے آئے میرے کل طاقت میں معاف کر دیا شرط اے وے وچ شرک ہونا چاہیے دا شرط اے وے وچ شرک نہیں ہونا چاہیے دا قرآن دے قاری دی عزت عظمت آج بھی دنیا تے بڑی ہے ساڑھے ایک استاد جی سن اللہ انہاں دی مغفرت فرمائے تے کروڑا انہاں تے رحمت نازل فرمائے اسی انہاں نال ایک دفعہ نا ایک دور ہوندا سی جدو لوگ طالب علماں دی دعوت کردے ہوندے سن ہن تے خیر وہ دور ہی لنگ گیا مہنگائی بڑی ہو گئی ہے تے جس گھر کھانا سی نا طالب علم بیٹھے نے تے جڑا گھر دا مالک سی نا میزبان وہ جدو لنگے انج پچھلے پیری لنگے جدو لنگے پچھلے پیری لنگے حضرت صاحب فرمان لگے کی گل ہے کیوں ایڈے پریشان ہو کہنے لگا انہاں دے سینے ہیں قرآن ہے مینوں شرم ہوندی ہے میں انہاں نوں کنڈ کر کے ٹورا قرآن دی عزت عظمت دنیا دے اندر بھی قرآن دی وجہ تو ساڑی عزت عظمت ہے اور کل قیامت دے دن اللہ دے دربار اندر بھی قرآن دے قاری ہو قرآن دے حافظ ہو دین دے عالم ہو لیکن او دے واسطے بھی شرطے ہوئے عالم ہونا چاہیے کی ہونا چاہیے کی ہونا چاہیے ساڑھے ایک دوست نے وہاں نے عالم ہوئے عالم لوہار نہ ہوئے عالم ہوئے دین دا خادم ہوئے اور دے دل دے اندر کتاب و سنت دی محبت
ہوئے تے کل قیامت دے دن بھی اللہ دے دربار اندر دی عزت عظمت ہوئے گی اور پھر قرآن دا قاری نہیں بلکہ خود اللہ دا قرآن دربار خداوندی دے اندر آئے گا اور رب العالمین دے سامنے اپنے پڑھن والے دی تلاوت کرن والے دی سفارش کردہ ہوئے گا اور موقع تے منظر بڑا پیارا ہونا ہے فرمان دینے ویکھو نی سیو گل مکائیے ویکھو نی سیو ایک عربی جوانی ہس ہس گلاں کر دے نال رحمان نی اے نالے پیا دسے اپنا پتا نشانی کان لا سنیے لوگو کیڑا اے ماہیا آ کے اپنے مالک دے سامنے عرض کرے گا میں حاضر دربار ہویا عرضاں سنان نو میں حاضر دربار ہویا عرضاں سنان نو کر کے سفارش اپنے ساتھی بخشان نو جنہاں نے پلایا نیند سکھ دی سون نو عمر تمامی میرے نال لنگائیا ایتھے بھی عزت قرآن نالے اور کل قیامت دے دن بھی عزت قرآن نالے تے صاحب قرآن دی سنت تے آپ دے فرمان نالے آئیے اس عزت نو حاصل کرن دی کوشش کریے انشاءاللہ الرحمن اللہ ذوالجلال والاکرام دنیا آخرت دیاں کامیابیاں کامرانیاں نال مالا مال فرمان گے اللہ منو تو آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ماشاءاللہ جی ماشاءاللہ خطیب پاکستان حضرت مولانا ربانی حافظہ اللہ تعالی بڑے ہی خوبصورت انداز نال قرآن و سنت دی عظمت بیان کر رہے سن